ڈیری بول دے بیماراں واسطے دعا کردے ہوئے ہیں. ساڈے ایک دوست نے حافظ شہادت اللہ بٹو صاحب اکھاں تو نبینے نے لیکن بڑا دین دا کم کر رہے نے بصیر پور والی سائڈ تے. وہ بڑے سخت بیمار نے اس وقت بیچارے چار پائی تو اٹھ نہیں سکتے. اللہ کو دعا کریا جے اللہ پاک انہوں نے شفائے کامل عاجلہ عطا فرمائے. تے نماز اندر جدو میں دوسری رکعت اندر سورہ غاشیہ پڑھی ہے تو آخر تے کئی احباب نے کہ اللہم حاسبنی حسابا یسیرا کہنا جائز نہیں. نبی علیہ السلام نے فرمایا جدو میں جہری قرآن پڑھا نماز اندر اچھی آواز میں قرآن پڑھا میرے پیچھے سوائے سورۃ فاتحہ دے اور کچھ نہ پڑھو. یہ جنیاں روایتاں ہیں نا کہ قرآن پاک دی فلاں سورت دا جواب فلاں لفظ دا جواب انہاں چوں ایک بھی صحیح نہیں. صرف ایکو مسلم دی روایت صحیح ہے وہ بھی مقتدی واسطے نہیں امام واسطے نے کہ جدوں کہے سبح اسم ربک الاعلی وہ اللہ دی تسبیح بیان کرتا وہ بھی امام خود مقتدی نہیں. مقتدیاں نو بالکل اجازت نہیں کہ سوائے سورۃ فاتحہ دے کچھ اور پڑھن. اس واسطے سورتاں دا جواب نہ دیا کرو. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین. اللہم انا نسألک بانک انت اللہ لا الہ الا انت الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم اشف مرضانا و مرضى المسلمین. یا اللہ سارے جتنے مرد عورتاں چھوٹے بڑے پینا پائی بیمار اللہ سب نو شفا دے دے. اللہ سب نو شفا دے دے. کراندر نے ہسپتالاں اندر نے اللہ جو بھی بیماری چھوٹی ہے بڑی ہے اللہ سب نو شفا دے دے. یا اللہ ایک نزلہ زکام مان نہیں اے 2 دن لگ جاوے تے انسان دا دماغ بورا ہو جاندہ ہے. تے جنہاں نو دیر تو بیماریاں لگیاں نے کنے بچاری انہاں دی زندگیاں دکھی بن گئیاں نے. تے میرے مالک تیرے تو علاوہ دکھاں نو دور کرنا لا ہور کیڑا ہے. اللہ تیرے بندے دعا کر رہے ہیں اپنے بندیاں دے دکھ دور کر دے. بیماری نو شفا اندر بدل دے. بیماراں دے دکھ سکھ اندر بدل دے. بے چینی چین اندر بدل دے. اللہ جنہ کل اولاد نہیں نیک صالح اولاد دے دے. جنہوں دتیا نیک تے فرما بردار بنا دے. اللہ والدین دے خدمت گزار اطاعت گزار بنا دے. اللہ کو برا کروں بھی نہ جم پوے تے باہروں بھی پیش نہ پائیں. اللہ بریاں تو بچائیں نیکاں دے ساتھی بنائیں. جنہ دے پتر جوان نے نیک نوہاں دے دے. جنہ دیاں تیاں جوان نے چنگے داماد دے دے نیک تے صالح داماد دے دے. یا اللہ اپنی رحمت دے نال نیکاں دے متھے لائیں اچھیاں لوکاں دے متھے لائیں اچھی دنیا اندر بھی آخرت اندر بھی نیکاں دے ساتھی بنائیں. اے اللہ اپنی رحمت و فضل دے نال جڑے نمازاں تو دور نے اللہ انہوں نے اپنی رحمت فضل نمازی بنا دے. پکے نمازی بنا دے. ساڑے دل اندر گناہاں دی نفرت تے نیکیاں دا پیار پیدا کر دے. جنہ جنہ دوستاں ویراں میریاں ماما بھیناں نے تیرے گھر وچ حصہ پایا ہے اللہ انہاں واسطے صدقہ جاریہ بنا دے. دنیا تے بھی جنی دیر تیرا گھر زندہ رہن انہی دیر ثواب دیں. اگر دین والے دنیا تو چلے بھی جان تے تیرا گھر انہوں قائم دائم رکھی آباد رکھی انہوں قبروں وچ بھی ثواب پہنچ ہی رہے. یا اللہ انہاں دا صدقہ جاریہ قبول کریں. اللہ انہاں دا صدقہ جاریہ قبول کریں. اللہ انہوں دنیا وچ ان برکتاں دا ذریعہ بنائیں قیامت نو نجات دا ذریعہ بنائیں. صلی اللہ علی النبی وآلہ وصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.